کھادی اے۔ کی ہویا اج؟ اوہ پھڑونگ دین لگی سی بچی نوں، اوہدے ہتھوں کھوہ لیا اوہنے۔ او میں نہیں لیا، ایہہ اندر لے۔ او پھڑو، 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 پھڑو۔ ہوں بخشندہ، چل نی گھبری۔ اسیں شلجم کھا رہے آں تازہ تازہ، تے اوہ اپنے آرام نال نا گل چ پائی پھردی شاپر۔ کہندی، جیہدے کول جو جو ہیگا دے دیو مینوں۔ آ ہا ہا ہا۔ آ گیا، آ گیا، آ گیا۔ جو سردا بن جو سردا بندا، کہندی۔ او لے کڈھ ای لئی یار اوہنے۔ ایہہ مرغیاں کوئی نکلدی ویلا نا، گل چ پایا سیگا اوہنے، کڈھ ای لیا پیر تھلے رکھ کے شاپر۔ او کیا بات اے کہ تری پھردی سیگی۔ ہاں فوجی۔ فوجی بھائی اودوں دے ڈرے آ جدوں۔ ڈرے اودوں دے بھائی، ڈرے، نیڑے نہیں آندے بھائی، لفٹ نہیں کراندے ہیگے۔ چلو چلو شاباش، ٹھنڈ بڑی ہوندی جاندی، دبا دب پٹھے پُٹھے کونج لو۔ قاسم، ادھروں وڈھیا کہ پہلا ای لو آ جے والا؟ بھائی پہلا ای آ۔ ادھروں پہلا ای، اتھوں اجے ہویا کوئی نہیں۔ لوسن اللہ کرے نا، اکھاں پٹ گیا ویسے، ہوش سنبھال گیا ہیگا ماشاءاللہ جی، اللہ دے حکم دے نال۔ صبح دے پٹ کے رکھے آ۔ ایہہ بڑا بہترین دوستو کم آ، جنی دھپ لگ جاندی نا، آہ تھوڑی جیہی نمی جیہڑی ایہدی خشک ہو جاندی آ۔ گھوڑے واسطے تے آہ چیز بڑی بہترین ہیگی آ۔ السلام علیکم۔ تے چیک کرو جناب، تازے تازے پیسے لائے، ذرا کھچ چیک کرایا، شیو شیو کرائی۔ ہاں جی، سمجھا رہے آں، کی کر رہے آں جی؟ ایہہ ایداں پنڈ پائی دی اے۔ اچھا۔ ایہہ دو کنیاں وجنگیاں۔ ٹھیک اے۔ شاگرد ہو رہیا جی میں تاں۔ شاگرد ہونا چاہیدا نا، پتہ ہونا چاہیدا، ہر شے دا پتہ ہونا چاہیدا۔ چوکھا ای رکھ لیا۔ نہیں، نہیں۔ کم طریقے۔ کم طریقے نال، فیر پتہ کی گل آ، اس ہن جو ڈسپلن رکھنے آ نا، تے 2 منٹاں دے وچ مار کترے جانے آ۔ بھاویں توں وی کتر سکدا ہیگا۔ نہیں، مینوں گلاں چ نہ لیا۔ اج ایہنے کترنے نیں۔ گلاں چ نہ لیا۔ ایہنے کترنے اج۔ بس اج ایہنے کترنے۔ ایہنے کہیا ایہنے پہلے، ایہنے کہیا پٹھے میں۔ بس ٹھیک اے، چلو ایہنوں کہہ توں کترو ذرا۔ تے ماشاءاللہ اگلا لو وی جیہڑا نا ہے، لوسن ساڈا تے بیجیا لیٹ سیگا تے ہویا وی بڑا لیٹ آ۔ بہرحال ایہہ کہ اللہ خیر کرے، آہستہ آہستہ رونق شونق بندی جاندی اے، ہولی ہولی ہو ای جائے گا تکڑا۔ تے دوستو، کمنٹ کر کے دسو تہاڈے ول موسم دی کی صورت حال آ۔ ساڈے ول سویر دا کچا پکا جیہا سورج کدی اکھ کڈھدا تے کدی اکھاں بند کر لیندا، تے اکھاں کڈھ لیندا، اکھاں بند کر لیندا۔ آ جاؤ، آ جاؤ۔ کدھرے ابراہیم صاحب وی جناب اج پہنچ گئے آ۔ ہاں جی ابراہیم، مبارک ہووے نویں موبائل دی۔ خیر مبارک۔ دکھا، دکھا۔ موبائل بھائی جی، ادھر ویکھو، ساڈے آئی فون آئے آ تے ادھر مقابلے شروع ہو گئے ماشاءاللہ جی۔ چیک کرو ذرا، 11 پرو PTA approve لے لیا جی۔ ہاں، سماں چل رہیاں۔ سماں چل رہیاں، ساڈے سم وی نہیں چل رہی یار۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ جو ہو گیا، آپے سن لین گے جنہاں سننا اے۔ وڈے موڈھے تے رکھے ای رہ گئے، کہندا رنڈے، ادھر سماں چل رہیاں۔ ہن تسیں گل سنو، چاہ منگا لئی اے تے تسیں جلیبیاں منگا لو ہن۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں جی، تے جلیبیاں گرم منگاؤنیاں، ٹھنڈیاں نہیں۔ کیوں قاسم، جلیبی جدوں وی کھاؤ، گرما گرم کھاؤ، ٹھنڈی جلیبی دا کوئی فائدہ نہیں۔ بھاجی، جدوں چاہ ہونی نا، ٹھنڈی وی چل جانی اے۔ ہیں؟ چاہ نال ٹھنڈی وی چل جانی، چاہ تے گرم ہونی۔ چاہ گرم اے، جلیبی وی گرم ہونی چاہیدی اے۔ چیک کرو ذرا، زور چیک کرو بچے۔ ادھر کمزوریاں۔ ذرا چیک کرو بچے۔ خوراکاں نہیں کھادیاں بیٹے۔ او کھچ۔ مارن دل کرے مانا۔ ایہنوں کھچ، ایہنوں کھچ سہی۔ مارن پا ناشتہ وی نہ کیتا ہویا۔ آ لے۔ واقعی نہیں ناشتہ۔ آ دیکھی ہن ناشتے دا تے ایویں دھوکا ای حال اے۔ آ لے۔ چل بئی۔ تہاڈا روز دا کم آ، اسی جا ناڑی اے۔ نہیں، روز دا کم، اوہ کیہڑا قصائی اے جیہڑا ڈیلی بکرا کر کے ٹنگدا اوتھے؟ ایہہ سکھو گے تے مار صاحب اوداں کہندے وچھا لینا، ارسلان بھائی وچھا لیانا قربانی لئی۔ کیا بات۔ چکنی دینے اسی۔ ہیں؟ چھڈ یار، جان دے ہن۔ گلاں نے یار۔ نہ یار، مڑ گیا۔ جیہڑی چکائی اج بھاویں کہوے، اوہ وی نہیں چکاؤنی ہیگی اے نا۔ میں 2 گھنٹے آ جاندا نا ڈیرے تہاڈی۔ بھائی، جیہڑا تسیں کم شم کرنا سکھو گے تے وچھا نہیں لینا، نالے کہنا قربانی لئی وچھا لینا ذرا۔ تے سامنا تے پینا نا، مل ٹال توں لیا کے پاؤنے بہت مہنگے پیندے آ، بیج کے پٹ کے کرنا کم سوکھا آ۔ جیہڑے ٹال توں لینے آپاں نوں مہنگے بڑے پیندے آ۔ ہودی تے کھڑا کر دے۔ ایہدے ہودی تے کھڑا کر دے، پانی پی لوے ذرا۔ دھوتی کل صاف کر کے پانی بھریا ذرا۔ پرے کر دیں۔ قاسم، بندیاں گھوڑی لے کے آؤنی، تیرا نمبر 13 لکھایا ایہناں نوں میں۔ ہن جیہڑے گھوڑی ویکھ کے گئے سی نا گھوڑا، آہو۔ نمبر 13 لکھایا، تینوں فون کرن گے۔ چلو ٹھیک۔ ٹھیک اے، کہندے سیگے ساڈی تے گھوڑی تیار آ۔ تہانوں کیہنے کہیا ایہنوں ہنے کھول؟ اوہ ہلے نہیں کھولنا یار، ایہنے تنگ کرنا، حافظ ایتھے تنگ کرنا ایہنے۔ پٹھے ویکھنے نے، ہور تنگ کرنا ہیگا۔ قاسم شامیں نہیں آؤنا، میں کل صبح آؤن گے 11 وجے۔ فون کرن گے۔ صحیح آ، سویر نہیں۔ آہو، سویر نہیں آؤن گے، دنے دنے رات نوں ہنیرا آ جانا، جے آ گیا تے فیر مینوں وی کال کر دیں، ولاگ شلاگ وی بناواں گے فیر۔ دماغ جیہڑا خراب اے نا، میں تینوں دساں، تینوں سمجھ بڑی آؤندی اے۔ کی ہویا اج؟ اوہ پھڑونگ دین لگی سی بچی نوں، اوہدے ہتھوں کھوہ لیا اوہنے۔ توں ہتھ چ پھڑیا سی بچہ چھوٹا؟ ہتھوں کھوہیا۔ میں ہتھوں کھوہ لیا، میں فیر منہ چ ای کھوہ لیا اوہدے۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ چھوٹا جیہڑا ولایتی کتوری، اوہنوں چھڈ کے مار صاحب ہونی نال کھیڈیاں کھیڈیاں کر رہے سیگے تے ایہنے بھائی غصہ کیتا کہ میرے نال نہیں کھیڈیاں کردے، اوہناں کھیڈیاں لگے، اوہنے بھج کے جا کے اوہدے منہ چوں کھوہ لیا۔ اوہ شکر اللہ دا کہ بچ گئی اے۔ تیرے نال کرنی نوں کھیڈی والی ہے صحیح۔ اوہ نا کلا بیٹھا سی پونگڑ کے، میں کہیا چلو رومن دے نال کھیڈ لوے۔ روکی نا۔ ہتھ دے وچ ای، ہتھوں ای کھوہ کے لے گئی۔ ہن سمجھ لگ گئی نا؟ نہیں، نہیں۔ ترقی کرنی تے گلٹریے دا وساہ نہیں کھانا۔ واقعی بڑی بھیڑی شے اے۔ سمجھ لگ گئی نا؟ ایہدا وساہ کھانا نہیں بالکل وی۔ تے ہوا بڑی چل رہی اے، ویکھو اج نا چنگی ٹھنڈ جیہی بندی جاندی اے۔ دھپ وی دوستو لگی اے، پر دھپ جیہڑی نا محسوس نہیں ہو رہیا کہ دھپ ہیگی اے۔ اوہناں نوں کی تے تیار کرن لگے آں۔ ایہنوں پہلے کپڑا شپڑا مار کے تے فیر پاواں گے یار، ذرا اک واری صاف ستھرا ہو جائے گا، نالے فریش ہو جائے گا۔ لٹاؤنا سی، اک واری لٹ لیندا کہ نہیں؟ دیکھنا، ڈھلا کرنا ای، دیکھنا۔ اوہ کر لیاں گے یار، کرکنا مار لاں گے، دیکھ لے لٹدا تے اک واری فریش ہو جائے گا ذرا۔ ہوں بخشندہ، چل نی گبری، اینا ایہناں چوں گھٹا نہیں نکلیا جنا تھلوں اڈن ڈیا ہیگا۔ لو جی، ایہناں نوں سکون نہیں ہیگا، ایہناں نے کہیا اسی جوڑنا ای جوڑنا گھوڑا جناب، سواری کرنی کرنی۔ ابراہیم آ جاندا ہفتے کو بعد۔ ابراہیم، انج نہیں ڈرائیوریاں سکھ ہوندیاں، ڈیلی چڑھنا پیندا، ڈیلی۔ ایہدے وچ بوٹ وی گندے کردے آ۔ کوئی گل نہیں، خیر آ، بوٹ ہور آ جان گے، دس۔ اج اوہ بندہ اک کمنٹ چ کہندا سی، تھوڑی پچھے رکھیا کرو۔ اچھا جی۔ اج تھوڑی بھائی پچھے رکھ لو۔ کمنٹ پڑھدا نا توں وی فیر؟ ہاں، میں روز۔ زبردست، بہت اچھی گل آ۔ مہر صاحب، پہلے تھوڑا جیہا ایہنوں پیدل واک کرا لو اک واری ذرا نا، تھوڑا وارم اپ جیہا ہو جاوے اک واری۔ آہ کڈھ دیو پٹھے ایہدے مونہہ دے وچوں، ایہہ تاں نہیں ایہی کھا کے رہ جانے ایہنے ہن۔ کر لیا ہن مستی بڑی۔ کڈھ دے، کڈھ دے، جیہڑے باہر آؤندے کڈھ دے۔ نمک وی لا لینا تھوڑا جیہا نا مراچاں نوں۔ اک واری ٹور نا، فیر نمک وی لانے آں ذرا ایہنوں۔ کہندا نا بئی، ترقی کرنی تے کہندا ماں پیو دا وساہ نہیں کھانا۔ اوہ کہندا لے جی وساہ نہیں کھانا جے۔ اوہ پٹھیاں دی۔ بس اوہنوں پٹھیاں دی اے نا ہن، نہیں سی چھڈنا نا کھرلی تے کھلار کے۔ بسم اللہ جی، چلو جی۔ ٹرنا کیوں نہیں؟ ٹرنا کیوں نہیں؟ اوہنوں پتا لگ گیا ہن ڈیلی جوڑدے، ایہہ نہیں ہٹدے۔ چلان بھائی۔ تے میری والی تینوں گھومنا یاد آ جاندا تینوں۔ جی لکشمی جی۔ پراں رکھو، پراں ہی۔ زندہ باد۔ ہو گئی کہ نہیں ویہندا؟ ہاں جی مہر صاحب، صحیح لگ رہیا کہ نہیں؟ زبردست ماشاءاللہ۔ ہو گیا، اندر گیا۔ ادھر ہی لے آیو۔ ہاں جی۔ ایہنوں ادھر نوں گھماؤ، ایہنوں پٹھیاں دا کر کے نا مچھر نہ جے۔ او میں نہیں لیا، ایہہ اندر لے۔ او پھڑو، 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 پھڑو۔ اسلام بھائی، اک منٹ میں کڈھدا ایہنوں۔ آہ پھڑو، آہ پھڑو، پھڑو۔ لو جی، تما کٹ لیا جے تے ابو کہندے چھلکے نے سنبھال کے رکھنے، ابو ہی کٹ کے گئے بھائی۔ چھلکے وی ایہنے کہیا سنبھال کے رکھنے، ابو کہندے نے سک جان گے تے سکے وی کم آ جاندے چھلکے تمے دے۔ ایہنوں ہن کٹ کے بریک بریک کر کے صبح نوں قاسم ایہنوں کھلا دیندا، جدوں ادھے پٹھے کھا میری ادھی واہی مر جانی میرے حساب نال۔ کھا لے نا بھائی، میرے تاں ہتھ مونہہ نوں لگ گیا تے کٹ کے نا، کٹ کے۔ آہ کچھ پتا نہیں کیہنوں، شوگر والے نوں کہندے نیں کہ گینٹھیاں والے نوں، وچ صرف پیر دا رکھ کے بہنے آ۔ ہاں۔ اوہدے نال ہی بڑا فرق۔ بڑا فرق پے جاندا ہیگا۔ تے فرق ٹھنڈ نوں وی پئی جاندا تے روکی نوں وی چھڈدی، اندر کردی اے یار، ہنا۔ شکر اے اللہ، میں کل ہی کہہ رہیا ساں جی ہنے۔ ہاں، تے ہور پسینہ آن لگ پیا، گرمی بڑی ہو گئی۔ ایہنوں چھڈ دے یار، ایہنوں وی قاسم کھول دے ایتھوں۔ ٹھنڈ نال اکٹھا ہویا پیا۔ تے کانی اج لے چلی سی راہ دوستو، اوندا اپنا تہانوں ویڈیو چ پہلے وی دسیا، اپنا کی ناں لیندے یار، میڈم دا، چھوٹی دا۔ تے میڈم جے چل جاندی نا تے رضوان بھائی نے جناب عالی سانوں بولنا تے کہہ کے تسی میری امانت دی خیانت کر گئے۔ تے بھائی منڈیاں کول غلطی ہو گئی، شکر اللہ دا فیر وی کہ بچت ہو گئی، بچ گئی اے۔ تے بطخ وی سانوں لگدا دوستو کہ انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم دے نال نا انڈیاں تے آ رہی اے، کیونکہ ہن جوڑا رہ گیا نا، جوڑے دی توجہ دوواں دی اک دوئے نال نال ہی ہوندی اے۔ امید بڑی کہ انشاءاللہ تعالیٰ چھیتی انڈے لا لے گی ہن۔ کی ہویا ہن؟ رج گئے؟ ہوا ہوا چل پئی اے، رکھ لڑ جاندی۔ ہن کی چڑھایا ہویا؟ شاما بیٹھا آ آپے۔ چلو یار، دو چار گیڑے میں وی لا لینا۔ ابراہیم، مزہ آ رہا صحیح؟ الحمدللہ۔ ہیں؟ ایہہ چڑھیا کہ نہیں؟ مولویاں نال الحمدللہ۔ ہاں، گلے سے باہر نکل۔ اچھا وی دس نا، میں نا، اسی نا پڑھن جانا اودھر مسجد چ، نشاط آباد رہندے جدوں۔ مولوی نے کہنا، "پڑھو۔" ہاں، میں کہنا، "ہاں۔" مولوی کہنا، "ایسے نہیں، ہاں۔" میں کہنا، "ہاں۔" میں غصہ چڑھنا، میں وی تے کہنا جو مولوی کہنا، ساڈے کیوں نہیں مندا؟ ایہہ آویں کی فرق ہوندا؟ گھوڑے دا۔ نہیں، کی فرق ہوندا اے؟ تسی ریگولر بیٹھو گے، اوہنوں چیزاں سمجھ۔ یار، اسی سمجھ لگدے، اسی اوداں ہی پڑھدے ہوندے۔ کلپ بنا دے کتے یار، میں دیکھ لیا۔ پھڑیں موبائل ذرا، فون آندا، سن لئیں کیہندا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ اوہ نظر آ رہی پر کنا گہر گہر جیہی شروع ہو گئی اے نا، بدل بدل جیہا تے دھواں دھواں جیہا۔ رات ایہہ نہ ہووے سویرے اٹھ کے تے دھند ای دھند ہووے، پتہ کوئی نہیں اج کل موسم دا۔ آ جا، آ جا، آ جا، ہے نا؟ اثرات ایسا ای لگ رہیا جداں دھند پئے گی۔ لو جی، بھلا ہووے دوستو مار دا، جیہنے سانوں بھائی نا ٹرین کر دتا کہ اسیں ہن نا گھوڑا بھجان جوگے ہو گئے آں۔ کیوں ابراہیم، ایداں ای اے نا؟ صحیح بات اے۔ آہو، اللہ خیر کرے، بھجن بھجن لگ پئے اسیں بھائی ہن۔ اج تاں میں بڑا بہترین چلایا، اوہ کلپ بنائے نا فون تیرے چ نا؟ ہاں، میں سارے بنائے۔ اوہ توں ڈراپ کر دوں گا۔ ہاں، توں مینوں سینڈ کرنے آ تے میں دوستو ولاگ تہانوں وکھانا۔ اج میں وی ماشاءاللہ نا، مینوں اپنے آپ چ ای لگا کہ یار جدن میں گھوڑا چلان لگا، اج میں بہترین چلایا، تھوڑا جیہا بھجیا وی، مطلب بھجان توں علاوہ ایہنے چال چینج کیتی آ نارمل واک توں علاوہ۔ باہر ایہنوں کی کہندے چال نوں جیہڑی ایہنے کیتی سی؟ ٹراٹ ماردا سی، کی کردا؟ واک توں بندا ٹراٹ۔ ٹراٹ کردا سی نا ہن، ہے نا، ٹراٹ کردا سیگا۔ جیہڑا ایداں ایداں کلا کلا پیر ماردا نا بندہ، اوہدے اپر اچھلدا بڑا، بڑا اوکھا ہوندا کنٹرول کرنا وی۔ اک واری تاں میں سلپ ہو چلا سیگا، پر اللہ دا شکر اے کہ بچت ہو گئی بھائی جی۔ مار صاحب، سر thank you تہاڈا جناب، بہت شکریہ۔ اسیں ہن اینڈ کر کے تہاڈا شکریہ ادا کردے آں۔ ٹھیک اے۔ صحیح گل اے، توں سانوں موٹیویٹ کیتا۔ توں جم والا بندہ نہیں ملایا، دیکھ لا یار۔ مینوں لگدا جم والا نا، تسیں مینوں موٹیویٹ کرنا وا۔ ہیں؟ ویسے یار ٹائم نہیں نکلن دیا، اگے رمضان آ رہیا وا، اسیں سپارے۔ تے میں تاں ای تے کہنا یار، تسیں سپارے پڑھنے آ تے اوہ وزن تے گھٹ جاندا نا یار اوہناں دے ویسے ای۔ میرا اپنا ذہن ہے وا یار جم جوائن کرن دا، لیکن کچھ صورتحالاں نیں۔ توں بندہ تے ملا یار، میں کہیا توں پتہ جانا۔ چیمہ۔ اچھا۔ میں کہیا یار اوہ بیسٹ ٹرینر۔ اوہ ٹرینر آ، اوہدا جسم شسم میں ویکھیا، منڈے نے چنگا بنایا۔ جاتا رات ٹائم ہی ہے۔ ہیں؟ تاں کوئی گل نہیں، رات نوں جاندا تے سگوں صحیح اے، رات اسیں کیہڑا سونے چھیتی۔ چلو۔ گھنٹہ دو بندہ لایا کراں گے، صحیح اے۔ اوہناں نے ساڈی اج میٹنگ کرا، تھوڑا جیہا وزن گھٹائیے یار، تے فیر ہور مزہ آیا کرے گا، چھال مار کے چڑھ جایا کراں گے گھوڑے تے۔ ہن چل رہیا اپنی صحیح چال۔ ہیں؟ ہن میں کہیا صحیح چال چل رہیا اپنی۔ کیا سوار بیٹھے اتے۔ ہیں؟ السلام علیکم۔ بس دھیان نال گھوڑے اگے، بس بس۔ اچھا۔ بابا دئیے جھوٹا اج فیر۔ ہاں۔ ددھ رکھ لیو۔ آیا ہن کہ نہیں دس؟ لیٹ ہوئے نا، 5، 5:15 بجے آنا اوہناں نے۔ سوہنا ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ 1 کلو ددھ رکھ لیو۔ ہاں بھائی، ٹرین ہو رہے ہولی ہولی۔ اوئے لو ایہنوں کر۔ اوئے! تینوں کی رولا، کدی ایدھر تے کدی اودھر۔ اوہنے گاں نوں وی تے دینا ای نہیں۔ اچھا۔ اوئے ساڈے استاد نوں گھوڑا نہیں بنھنا آندا۔ رسی نہیں بنھیا، استاد نوں میں سکھائی جاندا بنھی دی۔ ساجیا ویکھو ذرا۔ ہیں؟ ہتھ؟ ہیں؟ آہ لو استاد جی، آہ لو۔ لاک وی لا۔ آہ لاک وی لا تا۔ ڈنگراں والے بندے نوں پتہ نا لاک کداں لائی دا۔ آ گئے او؟ اوہ کھلی چ باہر ہو جا بھائی، پٹھے تھلے۔ ہن ایدھر لگے جی صفائی کرن، ٹھیک اے، ایدھر صفائی سفوئی رہندی آ۔ تے ایہہ جناب عالی گلٹریا جیہڑا لنڈا آ اپنا سیل ہو گیا نیں، اپنے ویر نیں دبئی ہوندے جناب عالی سیالکوٹ توں، پسرور والی سائیڈ دے نیں میرے خیال، غالباً اوہناں نے لے لیا جی۔ تے اوہناں نے ایڈوانس کروا دتا تے بقایا پیسے اوہناں نے کہیا تہانوں ارسلان بھائی 10 تریک نوں دواں گے۔ میں کدی وی ایداں نہیں کرنا جے مینوں ایہہ نہ پتہ ہوندا کہ بندے میریاں یوٹیوب تے ویڈیو ویکھدے، کہندے بھا جی میں تہاڈیاں ساریاں ویڈیو ویکھیاں، تسیں لیاندا۔ جدوں لے کے آئے، نوا لیا، دھو لیا، سارا کچھ کیتا نا، اوہناں کہیا میں تہاڈیاں ساریاں، میں کہیا جدوں فیر یوٹیوب والا بندہ، فیر مطلب سانوں محبت کرنے والا بندہ تے ایہناں محبت کرنی پینی سانوں وی۔ تے بھائی ایڈوانس ایہدا لے لیا، بقایا پیسے 10، 11 تریک نوں۔ تے دعا کریو اللہ پاک ساڈے بھرا دا شوق سلامت رکھے، اوہناں نے راکھی روکھی واسطے پرندے شندیاں لئی لینا جے۔ تے اج بڑا وڈا اک ایکسیڈنٹ ہون لگا سیگا ایتھے۔ اسیں شغلو شغلی لگے، قاسم اوتھے توڑی چھان رہیا۔ ٹھیک آ جی، توڑی آہ لیاندی گاں واسطے موٹی تے ایہہ گھوڑے واسطے جیہڑی بریک آ۔ اوہ گاں نوں وی کوشش کری دی کہ چھان کے پائی دی، کیونکہ ویکھو ایہدے وچ نا ایہہ مٹی بہت آ ایہدے وچ وی۔ تے اوہ توڑی چھاندا پیا تے حافظ دا مینوں شغل شغل نال جپھی پائی تے رومن نے تے رسی نال بنھیا سیگا باہر۔ اوہ پتہ ای نہیں لگا کدوں کھل کے آ کے تے اوہنوں پھڑ لین لگا تے شکر آ کہ میں جپھا مار کے رومن نوں پھڑ لیا ٹائم نال، نہیں تے اج نا بڑا وڈا اک ایکسیڈنٹ ہو جانا سیگا، نقصان ہو جانا سیگا۔ تے رومن نوں نالے جپھا مار کے کنڈا کھولیا، دوا دوا ایہنوں اندر واڑتا۔ میں کہیا لے وی توں ایتھے سکون کر۔ شکر الحمدللہ کہ بچت ہو گئی اج، مار صاحب ہونی بچ گئے نیں۔ تے جے خدا نہ خواستہ پھڑ لیندا، زخمی ہو جاندا، تے اج نویں مصیبت بن جانی سیگی۔ دوستو، ملاں گے نیکسٹ ولاگ چ۔ ٹھنڈ ہوندی جاندی، ٹائمو ٹائم ولاگ اپلوڈ کریے۔ تے ابراہیم کول وی جیہڑے کلپ بنائے آ، اوہ وی لائن کول لینے آں۔ ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو، فیر اس وقت تک فیر اللہ حافظ۔